دعا برائے حقیقت خدا۔ اللہم قل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتع فیہا۔ یا رب محمد وآل محمد واجل فرج آل محمد صلی علی محمد وآل محمد رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا ولینا یا ولی اللہ آغیسینی یا قرۃ عین اسد اللہ آغیسینی قد جئت علی بابک الحسین علیہ السلام آغیسینی ارحم لنبی جد اللہ آغیسینی من کان سواک ملک الجنت والناس لا ولینا غیرک یا مولا عباس علمدار علیہ السلام۔ بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں۔ کوئی وقت نہیں توڑا ضائع کیتا، ایک سیکنڈ ایک لمحہ نہیں ضائع کیتا تو میرے اس پاک شروع کر دیتی۔ میں پہنا بلند ہے میری قسمت نماز پڑھتا ہوں، یہی ہے بس میری دولت نماز پڑھتا ہوں، اور در بطول جلا کر نماز جس نے پڑھی میں اس پہ بھیج کے لعنت نماز پڑھتا ہوں۔ ایک تو کو دو لڑکے رونا تھا ممبر پاک سو جا کے کر لیا جب تھوڑی پیچھے بھائی نال لگے تھے مہربانی جی۔ محمد والے محمد باوالے بلند تر صلوات۔ مہربانی جی۔ کدی نماز تے حسین دا مقابلہ نہ کرائیں، توجہ، کدی حسین تے نماز دا کمپیٹیشن نہ کرائیں۔ حسین تے نماز دا کمپیٹیشن ہے کوئی نہ، حسین دا تے نماز دا مقابلہ ہے کوئی نہ۔ دلیل پور والےوں صاحب معرفت تشریف فرماؤ، صاحب عقیدہ تشریف فرماؤ، صاحب عرفان تشریف فرماؤ، بڑا سیاںا مجمع تو تھوڑی دھرتی تے محسن عباس ونڈ کر کے ٹر چلے۔ میں فرق دسن لگا حسین تے نماز دا فرق یہ جملہ تھوڑا جا مشکل ہے، تھوڑے واسطے مشکل اس واسطے نہیں چونکہ مشکل کشاد منن تشریف فرماؤ۔ دسن لگا حسین تے نماز وچ فرق کیے، حسین حاکم دا نام ہے، نماز حکم دا نام ہے۔ مہربانی بھائی، میں پچھلے سال والی بھی کسر کرنی، پچھلے سال حاضر نہیں ہو سکا کیونکہ پچھلے سال میں انہاں دنوں انگلینڈ آئی تو میں اس مجلس تے بانی دی حیثیت نال حاضر ہونا۔ بابی مختار شاہی مینوں مجلس آکھن نمی ڈیری ہوندی ہے تو میں صاحب تو پہلا 6 ربیع الاول ہوتے چاڑھ، ٹھیک ہے جی۔ تو سادات نے عزادار نے امام زمانہ انہاں دے عزت رزق وقت وچ اضافہ فرماواں۔ اجازت ہے نا کہ جملہ جناب نو سنا لواں؟ ساری مجلس تہاڈی مرضی دی یا دو جملے میری مرضی دے؟ کدی حسین تے نماز دا کمپٹیشن مقابلہ نہ کریں۔ حسین حاکم دا نام ہے، نماز بولو تسی تھکے ہو تے اسی توڑنا چوکھا تھکے، سمجھ آئی جی؟ تھوڑا جا بولو دے تے پھر مجلس پڑھیں گے، تو چپ کر جاؤ گے تے تھوڑا رب وارث ہے میرا علی وارث ہے، آگے وعدہ وفائی ہوگی، زیارتہ نصیب ہوگی۔ تھوڑا جا بولو میرے نام۔ حسین حاکم دا نام ہے، نماز بولو سارے حکم دا نام ہے، نماز نہیں سارے نہیں بول رہے، نماز حکم دا نام۔ جنگ کر دے جنگ جو حسین آکھنا جنگ چھڑ دے تے نماز پڑھ تو اس نے نماز پڑھنی چاہیے، انجی گل ہے، نماز پڑھ دے نمازی نے حسین آکھنا نماز چھڑ اٹھ میرے نال تلوار چاہ، مہربانی جی، پھر تلوار چڑھنی چاہیے۔ امام حسین بادشاہ دے نوکر عزادار مادمی عزادار تشریف فرماؤ، جس ہر کسی نو منایا نہ اپنا آپ اس نو حسین ابن علی یاد ہے، اور اینا دن زیادہ تو زیادہ حسینیت پڑھنی چاہیے کیونکہ دوسری دفعہ یزیدیت نے پھر ناکام کوشش کی تھی سر چاون دی، انجی گل ہے جی؟ تو زیادہ حسینیت پڑھنی چاہیے، نہ مئیسہ رکیاں جا سکتی ہیں، نہ زاداری رکی جا سکتی ہے۔ اور دی وجہ ہے کہ حکومتاں بڑیاں آئیاں تو امام حسین بادشاہ دا ذکر نہ روک سکیاں تے نہ روک سکتے نے، کیونکہ امام حسین بادشاہ نو منن والے موت تو نہیں ڈردے، بولے بھی میرے نال، امام حسین نو منن والے موت تو نہیں ڈردے۔ جوش ملی آبادی صاحب جی میں ایکسپلین کیتا ہے اس گل نو انکاری کو نہیں سکتا، فرماندے جو حسینی بھی ہے اور موت سے ڈرتا ہے، جو حسینی بھی ہے اور موت سے ڈرتا ہے، ہاں وہ توہین حسین ابن علی کرتا ہے، کی میں وعدے رہ گئی موت فنا تک
یہ بقا تک پہنچا، موت کو مار کے شبیر خدا تک پہنچا۔ ہاتھ اچھے ان سارے بولو حیدری یا علی تو نور چندرانگا جی جیندے رہو میرے بانی۔ پنجابی زبان دیا 217 سنا مڑا سنائیے جناب۔ رسول جائے کو وسیع بنایا ہے، جے بھول گیا ہے تے آفرینی۔ یہ لفظ آفرین دو طرح دا استعمال ہوتا ہے۔ ایک آفرین کہ یار مثال دے طور تے گرمی ہے، ایک بندے نے فلاں بندے امام بارگاہ وچ اے سی لوا دیتے ہیں، بندے آنے آفرین بھائی کیا بات ہے۔ ایک آفرین استعمال ہوتا ہے یار فلانے بندے امام بارگاہ وچ جتیاں چاہ لیں، بندے آنے بھائی ہوئے تے جمعے تے آفرینی، اے جتیاں چاہنا آفرین۔ رسول جائیں کو وسیع بنایا ہے، جب بھول گیا ہے تے آفرینی۔ او سچیاں دا در چھڑ کے کوڑیاں تے ڈول گیا ہے تے آفرینی۔ نہیں پیار حیدر نال کرنا، وہ تول گیا ہے تے آفرینی۔ علی دا دشمن تے کتا ہوں دے جے کلیوں کھول گیا ہے تے آفرینی۔ تسی جیو بس در و آباد رو ایک سلوات سارے سبانوں چیئے آواز نہ پڑھا۔ جتنی تعداد اتنی آواز نہیں، دل نہیں مطمئن ہویا، سلوات سارے سبان اونچی آواز نال پڑھ لے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے بلند صلوات۔ سید الانبیاء والمرسلین محمد ذات اچھی صلوات۔ بس در و جندر پہلا قصیدہ جناب نے امام حسین بادشاہ دی ولایت سنانا ہے۔ توجہ ہے جی، امام حسین بادشاہ دی ولایت قصیدہ ولایت سے پڑھنے لگا ہوں بھائی دی ایک کو جڑی میں بالکل نارمل جی کر دیا، ساؤنڈ بہت اچھا ہے، وائس کوالٹی بہت اچھی، مالک میرے بھائی دے رزق اضافہ فرما۔ بس ہلکی جی ایک ہوئے لفظاں دی سمجھ جڑی وہ دی رہے۔ قصیدہ امام حسین بادشاہ دی ولایت تے پڑھن لگا، یہ مطلب یہ نہیں با میں قصیدے چے آکھنا ہے او دی ماں بزاری ہے، او دا پیو کوئی نہیں، وہ حرام زادہ ہے، وہ حرامی نہیں ہے تے وہ حلالی نہیں، چپ کر گئے۔ یہ ولایت نہیں ہے، ولایت ہو رہے تبرہ ہو رہے۔ مہربانی میں نو علم دی قسم ہے تو اڈے اتنے بولن تھی میں مطمئن ہے، ایک بندہ بھی چلو گال سمجھ آوے تو ذاکر پڑھن والا مطمئن ہو جانا ہے۔ ولایت ہو رہے تبرہ ہو رہے، اور ممبر دا ویسے ادب ملوز خاطر ہونا چاہیے، میری ذاکری بھی چل لفظ ہے نہیں کونا تو ویسے بھی ممبر تو کیونکہ یہ میک نہیں، یہ قوم دا مون، یہ تو پتہ لگتا ہے شیعہ دے ذاکر کیو جنہیں وائز کیو جنہیں شعراء کیو جنہیں خطبہ کیو جنہیں ممبر تو تھلے لائے کہ جو مرضی یا کرو، ممبر دا ادب ملوز خاطر ہونا چاہیے۔ چلو ایک اور گل کر جاؤں جڑے سارا ہر بندے ہر عزاداری خاندانی تشریف فرمائے، خاندانی بندے دا کام ہے علی نو مننا، سارے خاندانی بیٹھے ہو، کدی انج ہویا ہے بھائی پیو بیٹھیا ہوئے تے پتر گانا کڈن لگ پے، لائق پتر نو چنگے پتر نو پیو دا حیا ہوندا ہے، میرا پیو سامنے بیٹھا تے میں گانا نہیں کڈنی ہے، تے جے میں زبان تو اگنا مجلس سید الساجدین تشریف فرمانے پھر اس گل تے میرا ایمان بھی ہونا چاہیے، پھر میری گفتگو تو بھی پتہ لگنا چاہیے۔ تو مالک سلامت رکھن میں مسکین جدا کر میں اپنی جائیداد اس بندے دا نام کر دیندا جڑا مینوں قرآن و حدیث دی روشنی ثابت کر دے جو ولایت گانا دا نام ہے، قطع نہیں ولایت گانا دا نام نہیں۔ پھر پوچھو مسلم باس ولایت کس دا نام ہے؟ ولایت اختیار دا نام ہے۔ ان ویکسا کیڑی کیڑی زبان ہے، جس زبان تے علی ولی اللہ دی مہر لگی، جویں اللہ ولی ہے انجے محمد ولی ہے، جویں محمد ولی ہے انجے علی ولی ہے، جویں علی ولی ہے انجے حسن ولی ہے، جویں حسن ولی ہے انجے تیرا میرا مرشد حسین ولی ہے۔ مہربانی تو قصیدہ حضور نو امام حسین بادشاہ دی ولایت سنانے لگا، پڑھی قصیدہ۔ شبیر جہاں والوں میں کچھ ایسا ولی ہے، شبیر جہاں والوں میں کچھ ایسا ولی ہے، شبیر جہاں والوں میں کچھ ایسا ولی ہے، شبیر
ایسا ولی ہے کیسا مجھے ایسا ولی ہے کہ ہر کو بھی جنت اسی در سے ہی ملی ہے میں بڑا بہت زیادہ سفر کیتا ہے کل بھی آج بھی ساری رات دا جگراتا ہے سفر بھی ہے سب کچھ نظر اللہ نیاز حسین اے جڑا شعر پڑھن لگے انج سنو نہ تھکیڑا لے جاوے تے پھر پڑھن تے دل کر پوے جڑا شعر پڑھن لگا پہلا اس دی 5 منٹ بھی نثر ہو سکتی 10 منٹ بھی 15 منٹ بھی 20 منٹ بھی نثر میں نہیں کرنی میں شعر پڑھن لگا ڈائریکٹ لطف آ جاسی ایک نام لینے لگا تو پتہ لگ جاسی باقی 20 منٹ نثر ہو سکتی ہے رحب دا نام سنے ہیں جی مہربانی سنے 20 منٹ نثر نہیں کرنی میں شعر پڑھن لگا پتر لب گئے تے گلیاں بازاراں چ امام حسین دے قصیدے پڑھ کے تے پیا ہے جو لو پلے اس نے کیا امر میری نسل چلی ہے ہاتھ سلامت رہے ہاتھ کسے کمی سے محتاج سارے بول سو زندہ باد اس نے کیا امر میری نسل چلی ہے وہ میں کائنات قربان کر مہربانی بھائی مالک تو سلامت رکھنی امام حسین بادشاہ کربلا دی دھرتی تھے کربلا دے میدان وچ جیڑا بھی ہاشمی وچوں آیا اس پہلا اپنا تعارف کرایا تاکہ انہیں پتہ لگے جنگ کدھر کر دے پے امام حسین بادشاہ قوم عشقیہ دی آکے چک پائیے کائنات بادشاہ خدا یہ کھچا انہاں دے پاس ویکھیا ہے تے کبریائیل جناب علی دالی پتر بول کے آؤ تو میں اپنا تعارف کراواں میں کڑی عزت دا مالک ہاں میرے نانا کے پاس نام سے بنتا ہے مسلمان زندہ باد لیل پر تھوڑا جا معیار بلند کری تے نوکر کے صدر سن لے میرے نانا کے پاس نام سے بنتا ہے مسلمان میرے نانا کے پاس نام سے بنتا ہے مسلمان میرے نانا کے پاس نام سے بنتا ہے مسلمان میرے نانا کے پاس نام سے بنتا ہے مسلمان دروازے پہ چھٹ کے میرے تطہیر پلی ہے سو پہ آباد رہو لو جی ہوں تک اسا میرے پڑھن تو چنگا سنے اگلا شعر میں توڑے سنن تو چنگا پڑھن لگا لیکن یہ جو میں واسطہ دین لگا ہر ممبر تے ملک دے بابا جی ہر ممبر تے واسطہ دینا پیا کل کچھی بھی بڑی بڑی ڈیوٹی ہوئی بڑا مالکہ کرم کیتا ہے شعر تے نظر اللہ نیاز حسین شعر میں میں جن مخاطب کرن لگا اگر تو انہوں پتہ لگ جائے میں کن مخاطب کیتا ہے تے پھر بولنے ٹھیک ہے جی اگر نہ پتہ لگے میں کن مخاطب کیتا ہے پھر نظر اللہ نیاز حسین نہیں بولنا ٹھیک ہے جی تاکہ میں نہیں پتہ لگے تسی اپنے مذہب نال کتنے ریلیٹڈ ہو تہاڈا اپنے مذہب نال رابطہ کتنا ہے تہاڈی اپنے مذہب نال دلچسپی کتنی ہے سمجھ آ گئی پتہ لگ جائے بھائی جان تے پھر بولنا ہے کوئی جبر نہیں کوئی زبردستی نہیں نہ پتہ لگے تے بالکل نہیں بولنا سر جاوے آئے تے دیکھنا میرے والے پاس پہلے بندے تو لگ گیا آخری بندے تک تو کیسے یہ کہتا ہے وضو تھا کہ نہیں تھا جنہیں پتہ لگ جاتی جتی نو سلام ہے جنہیں پتہ لگ جاتی جتی نو سلام ہے سر چبھی تو دیکھی میرے لئے پاس ہے تو کیسے یہ کہتا ہے وضو کی نمازوں میں حسین ابن علی ہے یہ معیار تر سنندہ یہ معیار تر سنندہ سلامت مہربانی بابا جی مہربانی احمد کی نمازوں میں حسین ابن الیاس قادری آکھیا امام حسین نماز پڑھن دی لوڑ ہی کو نہیں آکھیا سنا جنہ وچ بہ کے الیاس قادری گل کیتی نہ الیاس قادری نہ پھر کو سمجھے تے نہ کو نہ سمجھے جیو جو آپ وہ جاؤ گے جیو جو کون والے وہ جو کھانا رہی جی گل ہے اتھے بہ کے گلاں پہ کرنا اور ہاں شیعہ وچ بہ کے گل کرتے شیعہ دا بچہ بھی تندر سے امام حسین نماز کیوں پڑھی ہے میری 1000 بار مجال ہے میں تو تھوڑی جتنی دا نوکر ایڈا ذاکر نہیں جڑا سونا پہ سن دیو پنڈال پیرا تے کھلو کے داد دے تے شیر دی قیمت نہیں جڑی داد دے تو دا نوکر محبت سمجھ کے قبول کر لیسی سر چاہے تے دیکھے میرے لے پاس ہے سوچ کی دنیا تو نہ سجدہ ہے کیا سوچ کی دنیا تو نہ سجدہ ہے کیا
अल्लाह वही है। शबीर ने साबित है किया अल्लाह वही है। इलियास कादरी इमाम हुसैन सजदा ना करदा तेरा ते अल्लाह ही हुसैन है। आए आए जे किस नु समझ आई है जी जी जिन्ना पुत्तां नु अल्लाह मान लिया ये हुसैन नु मनन लगा ते देरी को नहीं। जब 72 मरा के मोतमिन बैठे हर किसी आख्या अल्लाह है ये हुसैन सर सजदे च रख के आख्या अल्लाह वे जिदा मैं हुसैन तारुफ करवा रहा एहसान इमाम हुसैन बादशाह दा। चलो एक शेर पंजाबी जुबान दा सुनो जी। मुहर्रम तो पहला बड़ियां गल्लां सुनियां कि बड़ियां बीमारियां आ रही ने, बड़ियां बीमारियां लग रही ने। फिर पता लगा पता नहीं केड़ी केड़ी बीमारी आ गई। फिर पता लगा जी कोरोना भी आ गया। फिर पता लगा कोरोना के मरीज थोड़े निकले ने, बुग़्ज़ अली दे मरीज इंजी गल ज़्यादा निकले। इंज बीमारी का खौफ है बंदे करके सलाम ना लेंगे। चुप तेज कर गए जी कोरोना च लग गई कोई ना इंजी है ना सलाम नाल बंदे लेंगे कट्ठे बांधे ना कट्ठे टुरदे ना। मेरे घर का सामने वाक़या होया। मैं अपने घर के बाहर बैठा सी चेयर ते 18-20 साल के बच्चे उन्होंने टकराव हो गया। वो एक आदा आओ जी अस्सलाम वालेकुम की हाल है। वो आदा पीछा रहो वालेकुम सलाम ठीक है। मिलिया नहीं बंदा बच्चा उन्होंने मिलिया नहीं है तो दोस्त भी आ मतलब इतना को खौफ जड़ा ना वो पै गया सी बीमारी का। दो उलमा के दरम्यान खड़ा मिंबर हुसैन की कसम जो मुहर्रम अल निकलिया तो मैं यकम मुहर्रम मोमना का रश देखिया ना। फिर एक गल लिखण ते मजबूर हो गया। जी गल लिखी जनाब ने सुनाइए। होया जिक्र ते मुकिया बीमारियां सारे मोमना ने कीतियां तैयारियां जिन रवई होया जिक्र ते मुकिया बीमारियां सारे मोमना ने कीतियां तैयारियां होया जिक्र ते मुकिया केड़ियां तैयारियां सारे मोमना ने कीतियां तैयारियां बड़े हाल के तेरा जरा शिया ने की तमाम ते होया आजादारियां। मालिक सलामत रखन मजलिस इमाम हुसैन विचों किसी ने भी और तो कोई बंदा डक नहीं सकता। कोई ताकत डक नहीं सकती। शिया आवे तां सुन्नी आवे वाबी आवे देवबंदी आवे मुसलमान आवे काफर आवे तो के दारू शिफा है जेड़ा मरीज है वो आके शिफा लेके जा सकता है। सुन्नी भाई होवे तो मैं मातमी दी जुतियां दा नौकर मोहसिन अब्बास उसनू मशवरा देना बाबा जी मशवरा भाई खाली झोली है तो खाली जावे तो ना। मैं मातमी की जुत्ती का सदका जिगर का खून ला के शेर पढ़न लगा। शेर पसंद आए तो अगला शेर पढ़ सा नहीं तो कसीदा बदल है। ठीक है जनाब मालिक तुम सलामत रखन। कोई सुनी भाई होवे तो मैं मशवरा देने लगा तो मशवरा दे के आखने लगा कमीने दियां यारियां सरदारां दियां कर ताबेदारियां। लो जी इलियास कादरी तो मेरे सारे बंदे दसो लानत पानी चाहिए कि नहीं पानी चाहिए भाई जान जवानी मानो मौला सलामत रखें जे। मैं लानत का ट्रक तैयार की जिन्हें रियाज कादरी तो लानत करनी अपना अपना ट्रक तैयार कर जी हाँ जी। मैं अपने पंजाब तो लैके कच्ची तक इंजी लानत पाई है तो मुल्क किसी जाकर रियाज कादरी तो लानत नहीं पाई जिम्मे थोड़े नौकर पाई। ठीक है जी तैयार हो जिन्हें लानत पानी है जी। मैं आखन लगा इंज अगे लानत ना सुनी सी पहले बंदा तो लाके आखिरी बंदा तो सर जावे तो वेख मेरे पास मैं रियाज कादरी दी आंखें चक पा के आखे गल पसंद आई जनाब ने मालिक सलामत रखें। बसते रहो जींदे रहो बस काफ़ी होगा मेरे सदफ फजाइल। चलो बाबा जी का हुक्म है कहते हैं कसीदा और पढ़ दो एक और कसीदा पढ़ देंगे सलवात सारे साहब ऊँची वाला
خم غدیر دا میدان ہے. خم غدیر دا میدان ہے. اللہ کے میرا سونا اچھا خم غدیر دا نام آوے تھوڑے چہرے کھل جانے چاہیے نے، تو پتہ لگ جانا چاہیے قصیدہ علی دی ولایت پڑھی لگے. جی مہربانی. اللہ کے میرا سونا نبی جڑے اگاں جاندے پے نے پیچھے بلا جڑے پیچھے نہیں انہاں نو نال رلا تے کار ویر دی ولایت دا اعلان سارے نو اکٹھیاں کر لیا. پلانے دا ممبر بن گیا. نبی نے وزیر دا بازو بلند کیتا، ویر نے ویر دا بازو بلند کیتا، خفی نے خفی دا بازو بلند کیتا، جلی نے جلی دا بازو بلند کیتا، ولی نے ولی دا بازو بلند کیتا، یعنی محمد نے علی دا بازو بلند کیتا. بڑی پرانی ربائی ہے تو میں پڑھنی ضرور ہے چونکہ اس ربائی نہ توڑے نوکر نو عقیدت بڑی ہو سکتا ہے. ربائی بچے میں یاد ہوئے لیکن میں پڑھتا ضرور ہاں. لکھنا لا دے منظر کیسا بنے، قدر دے ہاتھ چ قضا دا ہاتھ ہے، شرم دے ہاتھ چ حیا دا ہاتھ ہے، عجیب منظر غدیر قوم تے نبی دے ہاتھ چ خدا دا ہاتھ ہے. مالک سلامت رکھنے پر بس دے رہو جیندے رہو. امام حسین بادشاہ دے بڑے استعمال ذاکر سید ساجد حسین بخاری صاحب ڈیرہ اسماعیل خان. امام حسین بادشاہ دے ذاکر بھی سونے نے، مجھ بھی سونے نے، سید بھی نے تے سردار بھی. ٹھیک ہے یہ نو سوڑے پڑھنا جڑے میں ممبر چھڑنا ہے. ٹھیک ہے 100 عرضی لاکھ. تو بس تھوڑا جا ایک شعر کسی دو بابران دا حکم نال میں تر مصاحب دیا کھڑا گئی. بابران دا حکم چلو ایک شعر سن لو تو اس تو بعد تھوڑا جا ذکر بس ہے. تو بھلا نے بھلا دا بازو بلند کیتا جڑا منظر بنے ہے بڑی قصیدہ جیڑی اچھی صلوات پڑھو دے اوڈا اچھا قصیدہ جناب نے سنا. آیا سنو حاجیوں خم والا میدان ہے، آیا سنو حاجیوں خم والا میدان ہے، آیا سنو حاجیوں خم والا میدان ہے. ایو حلالی دے لئی بخشش دا سامان ہے، ایو حلالی دے لئی بخشش دا سامان ہے. اس لیے حقیقت سنو، اس لیے فضیلت سنو، مہربانی صرف نہیں شجرے دی پہچان ہے. 3.5 گھنٹے دا خطبہ کتنا جی یالی یالی کم از کم 3.5 گھنٹے دا خطبہ. ایک بار تھوڑا جا بولا جی کتنے گھنٹے دا. اچھا اتنے گل کرن نہ کی پھر سپیس رہ جائے گا، لطف نہیں آئے گا. نبی نے نبی مثال طور سے جو فرمائے من کن تو مولا و فاضا علی مولا. کتنا ٹائم لگا اس گل پہ بولو؟ 5-10 سیکنڈ لگے انہی گل لکھنا لا دے محمد 3.5 گھنٹے علی دی ولایت تے بولیا صاحب ہوتا ہے گلاں ہور بھی ہوئیاں نے، گلاں ہور بھی ہوئیاں نا جی. پڑھن لگا جڑی بات کرن لگا اللہ دی وحدانیت دی قسم ہے، محمد دی نبوت دی قسم ہے، علی دی ولایت دی قسم ہے، حسن حسین دی قسم ہے، حسین دی شہادت دی قسم ہے، سرکار سجاد دی عبادت دی قسم ہے، باقر سرکار دی علم دی قسم ہے، جعفر صادق دی صداقت دی قسم ہے، سرکار موسیٰ کاظم دی قسم ہے، علی رضا شہنشاہ بادشاہ دی امارت دی قسم ہے، تقی سرکار دے تقوی دی قسم ہے، سرکار نبی دی قسم ہے، حسن عسکری دی احمد دی قسم ہے، آخری امام دی غیبت کبریٰ دی قسم ہے. خطبہ دا ترجمہ ناوے میرا قتل ماں بڑا من نے نہیں ادا پیو کو نہیں. سرکار فرمایا فرمان سن لو جڑا ارشاد علی جن نے آدم پڑھا. رول گئیاں اسے علی نے دیاں. اللہ دے جہاں تے تک مار جی میں سید وسے نے جوسیا کوئی نہیں. شیعہ کمیٹیاں تے بہ کے سروں لا کے گلیاں بازاراں چنج روئی کدی نہ ارمانی سے گل جی میں اے اجڑے نے اج اجڑے کوئی نہیں. وسدے آئیں 40 گھراں دی کو حویلی آئی
اجڑن کوئی کائنات تو وکھرے اجڑن قبر نال قبر ملن آج دی مجلس وچ میں مصائب دے حوالے نال ذکر اس مستور دا کرن لگا جس سیدہ نو وسدیاں وی ویکھیا ہے تے اجڑدیاں وی ویکھیا اور میں کائنات قربان کراں پیرو والے میں مجلس پڑھدا پی میں یہ جملہ کیا ہے جس سیدہ نو وسدیاں وی ویکھیا اجڑدیاں وی ویکھیا سامنے قصدار بیٹھی آئی پٹ کے دا محسن عباس جملے دا اضافہ کر میں کہا بسم اللہ رو کیا دا جدوں وسدیاں نو ادوں پیچھے ٹردی آئی جدوں اجڑے نو ادوں اگے ٹردی آئی واہ بھائی واہ واہ بھائی واہ میں بسم اللہ کرا میں تیری آئی تو سن کے جی میں بسم اللہ جی میں لکھ اور یا کہاں تیریاں رندیاں کھندا یا نہیں کرنا تے چاچا کی دا یا کرنا جدوں وسدیاں ادوں پچھوں ٹردی آئی جدوں اجڑے نو ادوں اگے ٹردی آئی پاک بطول آخری ویلے اولاد سارے نو کٹھیاں کر کے کہ حسن حسین عالیہ میری گل یاد رکھے میں تھوڑے سکھاں دی ماں ہاں فضا تھوڑے دکھاں دی ماں ہاں دو جملے حوصلے نہ سن لو کیونکہ جو جملے آخر لگائے یہ جملے اس سے مضمون دے تھوڑا جا آگے جا کے تھوڑے کام ہو سن حوصلے نہ سن دیا گیا سب تو پہلی بات درجات بلندن میرے استاد محترم دے شہباز پاکستان ملک سعد حسین رکن والے دنیا تو جان لگے میں نے دس کے محسن عباس بڑی سرچ کرائی بڑا علماء تو کچھ ہے میرے بعد پڑھی بھی صحیح دسویں صحیح جڑے چار پتر سی پڑھتے ہیں نا داؤد عیسیٰ موسیٰ یا جناب فضا دے یہ پاک مخدومہ دے منہ بولے پتر نہیں کیونکہ تاریخ ہے جناب فضا دی شادی ثابت کوئی چار منہ بولے پتر بلائے رہے انہوں کٹھیاں کیتا سے داؤد عیسیٰ موسیٰ یا ہر کسی نے کٹھا کرو ہر کوئی کٹھا ہو گیا دو علماء دے درمیان کھڑا جی قبر دیا قدہ تک اس بندے نے دعا کرساں جڑا بندہ سمجھ کے اس جملے تہائی کرسی رعایا دے پاس سے وے کیا دیئے فرشیاں تے حکومت کر کر کے اکتا گئیاں واہ بھائی واہ بھائی انہا گلہ تے ہر بندہ کو سمجھ نہیں سکتا انہا بندہ تے ہر بندے دی آئے نکل دی نہیں فرشیاں تے حکومت کر کر کے اکتا گئیاں میرا دل کردہ میں ملائکت حکمرانی کراں میرا دل کردہ قبر والے میرے نال گلاں کرن میرا دل کردہ میں پکا کے دیواں تے او لے جان واہ بھائی واہ بسم اللہ کرا میں منگاواں تے او لے آن داؤد میں نے کی سمجھنا ہے میں نے ہاتھ بان کہتا ہے میں تینوں اشکبو سمجھدا تینوں اپنا سردار سمجھدا اپنا مالک سمجھدا تے سین فرمایا میں تینوں کی سمجھنی ہے ہاتھ بان کہتا ہے تیرا کرم ہے تو میں نے پتر سمجھنی ہے سین فرمایا پھر منت سمجھے تائیں نصیحت سمجھے تائیں وصیت سمجھے تائیں میرا لال میری گل یاد رکھی سردار زادی حکم کرو میری سین فرمایا میں ٹور چلنی ہے جتھے چلنی اتھوں آنا نہیں تے تیری منت کر کے دی پئیاں میرے بعد تخت تو سنبھالنا ہے کسے مستور نو دربار کھڑا نہ کریں واہ بھائی واہ بھائی واہ دنیا دے پردے سلام کسے مستور نو دربار کھڑا جڑے بندے جدی پشتی شیعہ ہو جنہ بندے نو ماما دی جھوڑیاں جو دکھاں دی 17 نصیب ہوئیں انہاں بندہ 17 بھی سمجھ آوے دی انہاں دی ہائے بھی نہیں کر دی سین فرمایا اگلی گالے کدائیں جنگل اچ کوئی کلا جنازہ نظر آ جاوے واہ بھائی واہ میں بسم اللہ کراں ماما دی جھوڑیاں جو دکھاں دی 17 نصیب ہوئیں نا تو پتہ لگ گیا میں کی یاد پیا کدائیں کوئی کلا جنازہ نظر آ جاوے کوشش کرے جنازہ پڑھیا جاوے جتھے چلنی ہے تو واپس نہیں ہونا رعایا نو دی ایک باری سر چاہو تے میرے پاس دیکھو رعایا سر چاہے ویکھیا چہرے تو نقاب چاہے تو قوم سجدے پہ گئی آدھی سجدے نہ پہ جو میں نے راج کے ویکھو متا میں تواڈے وچوں کسے دے سامنے اجڑ کے آواں آئیو میں صدقے ایک نوکری دا نام ہے سعید حبشی سعید فرمائے سعید میرے قریبا جی مخدومہ فرمائے میرے چہرے رو ویکھ آدھا کی میں ویکھاں تو سردار زادی ہیں آئیو میں صدقے دے آواں میری سعید فرمائے میں حکم دیں دی پئیاں میرے رو ویکھ ڈٹھا ہے میری سین فرمائے میرا چہرہ سنجھان متے میں کدی کسی منزل تے تیرے سامنے آواں اے نہ ہوئے تو میں نے سنجھانے نہیں آدھا کیویں ہو سکتا ہے میں تو نہ سنجھانا ماتمی زدارہ ٹر گئی سیدہ دی نوکر بن گئی ان سیدہ نال وفا کی دیس دلیل پورا لیا تیری مٹی چ مسائب ہے تیری مٹی چ درد مسائب دے عاشق لوگ تشریف فرماؤ ایک جملہ میں آکھنا ہے ایک تسا آکھنا ہے آؤندا تو سارے نو بول کے جواب دے گئے سیدہ نال انج وفا کی دیس ماں دے نال صحابی دے دربار دھی دے نال
واہ بھائی واہ میں بسم ایڈا میں ذاکرین جڑی سونی ہائی کیتی ہے دیاں دے پردیوں نہیں ماں دے نال صحابی دے دربار دی دے نال شرابی دے دربار ناواں تازیانہ فضا دی کونی تے لگیا سائڈ فرمایا تازیانہ بند کر کربلا نہیں ہے شام ہن تازیانہ چاسیں دربار یزید میدان جنگ بن ویسی ہو سکے کوئی وارث ہی تے بلا میری سائڈ فرمایا تو وارث آدھے میری رعایا ایتھے بیٹھی ہے آدھے کوئی ہے تے بلا میری سائڈ فرمایا وے سعید غیرت کے نگی یا طرف کے اٹھے تے اپنے آپ نو آدھا شاءاللہ او نہ ہوئے صدقے جمع لے جاتے سنی بدائی نہ اٹھے فضا سائن دے کولا کہتا ضعیفہ میری غیرت نو کیوں للکاری سائن فرمائے داس تیری شہزادی دا نا کیے اس دربار دے چمہ پاسوں ویکھنا شروع کیتا ہے اور میں کائنات قربان کرا جسے ویکھے ہے نا تو میری سائن فرمائے میں نام پوچھے تم دربار دو نے امیر مختار شاہ جی جڑی سطر رکھن لگا اس سطر دا تعلق صرف شیعہ سنی نال نہیں ہر غیرت مند بندے نال بندہ اندروں غیرت مند ہوئے میرے سامنے با میں ویکھا دی ہائی کی میں نے نکلی بھاوے شیعہ تے بھاوے سنی ہے میری شہر فرمائے داس تیری شہزادی دا نا کیے ہاتھ بان کے دزیفہ معافی دیں یہ ماحول اس قابل نہیں میں اپنی عزت والی سین دا نا چاہواں واہ بھائی واہ دھیاں دے پردے میں بسم اللہ کرا جائیں دے کا جو نہیں میں بسم اللہ کرا جی نو کرا دھیاں دے پردے نہیں یہ ماحول اس قابل نہیں سین فرمائے جی میں ہولی پوچھ دی پئیاں ہولی دے ساتھ جن کے جلے جنالا دا نام میمون ہے ہن سیدہ دے بوئے تے ہوندی انہاں دا نام فضا رکھا ہویا ہے سین فرمائے میل پوسی سنجان سے یا کوئی نہ دے اللہ جانے میں سنجانا یا نہ سنجانا اتنا جان دا جدوں وطن ٹری آئی تے میں نہ کس میرا لویک میں ڈٹا اس چرے تو نقاب چایا کیوں چایا نہیں ہو سکی رج کے سنجان میری سین مدت تے پریشان وال ہٹائیں سین فرمائے تے میں نے سنجان میں کاؤنا اینج ہاتھ بان کے ضعیفہ میں کوشش تے کردا پیا پر میں نہیں پہ پتہ لگدا تو تجھ کون ہو میری سین فرمایا میں نے پتہ تو میں نہیں سنجان سکدا پیا کیونکہ تو میں نے ویکھیا باد شہزادی میرے سر تے لگے نے پتھر او خون میرے بالاں چ او میرے چہرے تے تے نہیں پتہ لگدا پہ میں کون تو سنجان تے بھاویں نہ سنجان میں سنجان لے تو میرا ویر سعید ہے سعید ویر دا جیسے نام آیا نہ کن تے پتہ لگ گیا جو ایو فضا ہے اینج ہاتھ بان کے میں سعید انشاءاللہ تو فضا نہ ہوئے سین فرمایا سنجان نہ سنجان فضا میں آدھا جو تو فضا ہے اے نہیں پوچھدا کڑیاں کہہ پوائیاں نہیں اے بھی نہیں پوچھدا کڑیاں کیڑی جات پائیاں نہیں ایکو گل دا جواب دے جڑے والے کڑیاں پائیاں نہیں اس ویلے عباس کتھے گیا مرحبا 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 دھیاں دے پردے سلام بس بیٹھ دے قریب آ گیا بازار تے فضا نال دربار تے فضا نال زندان تے فضا نال رسیاں ہتھاں چھپیاں تے فضا نال رسیاں ہتھاں چو لتھیاں تے فضا نال سجاد قافلہ لے کے معصومہ دی قبر تے آئے تے فضا نال اٹھیا جسے سجاد ٹرون لگے وطن دے پاسے سجاد کن ویندا پیا شبیر دا پتر دا وطن ویندا پیا تے شین فرمائے میرے کول ٹک پو میری قبر تے دیوا بالن والا بھی کوئی نہیں کسی اکھن میرے کول ٹک پو میری قبر تے دیوا بالن والا کوئی نہیں عالیہ سین فضا دی بان پی تے معصومہ دی قبر تے آ کے معصومہ سجاد نو ونجن دے او دے نال پپھیاں نے ماواں نے بہنیں نے میں وعدہ بھی کر دیا میں تے تیری دادی فضا واپس تیرے کول شام آواں دیاں تے تیرے نال وعدہ کر کے پیا دیاں جدوں تیرے کول آواں دیاں پھر پیچھے مدینے نہیں جان لگیاں جے کسے نو سمجھ آئی تے میں بسم اللہ کراں بس ماتمی عزاداروں وطن مدینے آ گئے دوسری دفعہ پھر شام تیاری بس آجے شاہ جی بڑا خوبصورت مصائب پڑھ دے تسی فضائل مصائب دے ورنہ مالک دے بڑا کرم ہے تواڈے تے جملہ تواڈی نظر کرن لگا دوجی باری تیاری ہوئی نا فضا سین فرمائے سجاد کن تیار ہے دادی شام نال کونے باکرے پپھی آلیہ ہے آلیہ دا نام ہے تے سین فرمائے وقت میں تیرے نال ویسا این سجادات بن کے دادی بڑھڑی ہو گئی ہیں دادی تو ضعیف ہو گئی ہیں دادی تیرے کو سفر نہیں ہوندہ جیسا کہ بڑھڑی تے ضعیف ہو گئی تو وہ حد سجاد دی داڑی ترہ کے پیشانی تے بوسا دے کے دی پپھی زینب تو پوچھ ہاں چوکھی میں ضعیف ہاں یا چوکھا تو ضعیف ہے آیا میں صدقے میں بسم اللہ کرا تو سفر کر سکتا ہے تو میں کیوں نہیں کر سکتا ہاں میں کائنات قربان کرا میں تیرے نال ویسا پپھی نو نال لے کے ویندا پہ ہیں اللہ نہ کرے کوچ جے کبان کی تو کفن کون پواسیا بس مات میں پپھی نو نال لے کے ٹر پیا دادی فضل نو نال لے کے ٹر پیا کائنات قربان کرا پہلے بندے تو لگ کے آخری بندے تک جملہ کرنے گا ستر معرفت دی جے کسے بندے دی ہائی نکل آوے تھے علی دی دنیا تو پردہ کیتا شام دے باروں باغج سجاد پپھی دا نور محل بنایا گھٹ بندے نو سمجھ آئی گھٹ بندے نو سمجھ آئی بس موقعی میری تمہید وینڈ دے قریب آگیا نور محل بنایا ہے اٹھ کے ٹرن لگ گئے تو دادی دو دے کہتے دادی فضا وطن جلوں سجاد دے پاسے لے کہتے کیڑا وطن تو کہتا وطن میرا وہ وطن ہے جتھے سر رول موئی کی قبر ہے سجاد تے باکر آلیہ نو تے معصومہ نو فضا دے حوالے کر کے ٹر پیا میں کائنات قربان کرا 35 سال مجاوری کی تھی
یہ جڑے 35 سال نے یہ علی بادشاہ دی شاہی وچ پاک رسول دی شاہی دے ہوندے پاک رسول دے ہوندے علی دے ہوندے پاک بطول دے ہوندے یہ فضا حسین یہ 35 سال پاک رسول تو منگے ہیں یہ منگی زندگی ہے 35 سال مجاورے کی دن والیہ دے نور محل تے شام نو معصومہ دی قبر تے اتنا سلام کیتا ہے پیر صاحب شریف پڑھ دے ہوندے جو راہ بن دے گئے نے ہاں میں صدقے جاواں فضا انہاں دی قبر نال وفا کیتی ہے ایک پتر ہے بولا جدا نام داؤد ہے ایک خدا کو دوست ہے جدا نام داؤد ہے وہ تاجر ہے وہ شام میں تجارت واسطے آیا ہے تجارت تو فارغ ہو کے پیچھا تے ٹریا دن یار تجارت کی تھی فوراں نکل آیا نہ سائی کڈی نہ آرام کڈیا باغ نظر آ رہے ہیں تے سائی کرنی آرام کرنی جے پانی لب گیا وہ پینی تے پھر وطن دے پاس منزل دے پاس انہاں کہ ٹھیک ہے ماں تمہیں باغ وچ داخل ہوئے اے داؤد دا میں ڈٹھا کیا ایک کچی قبر ہے جدے تے ایک ضعیفہ دا متھا ہے برف تو سفید وال نے تے رو رو کیا دی پئی میں نج لگدا پیا جی میں میری نوکری مک دی پئی ہے اللہ کرے میں تینوں میں سمجھا سکا بیٹھا تو رونی ہے جی میرے پڑھن چ فرق نہ ہویا تے ہر بندہ عبادت کر لے سی میں نج لگدا پیا میں بسم اللہ کراں جی میں میری نوکری مک دی پئی کن پچھو حبشی آیا ہے کلمہ مار کے دا وڈی اماں پانی مل ویسی یار تالیوں قبر تو متھا چاہے درخت نالو مشکیزہ لاہے آدھے بسم اللہ بے جتنا پیو حبشی آدھے میرے آخری نوکر پانی پیتا ہے میرا دل کیتا ہے میں بڑھڑی نکو دیواں جیب چھ ہاتھ پایا تے میرے پاس میں کدی وے جیب چھ ہاتھ بار کر لے میں کوئی گدا گرا کیا بات ہے بھائی دھیاں دے پردے سلام جڑدا میں بسم اللہ کرا دھیاں دے پردیوں نہیں میں کوئی گدا گرا میں کو منگنا لیا میں بہت بڑی امیرہ وڈی اماں جنگل چھ پانی پیا منڈا کیا گن دیو اٹھی بیٹھی رو کیا دی دینا چاہنے تے مانگ دعا مدینے میرا بیمار ہے شالا ہو دی رات رک جاوے آدھے آئے صدقے حوصلہ سن دے گا دو سطر سن لوے پتر مدینے ایک قبر کہہ دینے سین فرمائے میری دھی دی آدھے آئے صدقے جاواں پتر مدینے دھی شام وڈی اماں جڑے والے میں آیا تو تسی بول دے پیاؤ کدی قبران لے بولیں کدی قبران لے مگلہ کی دیا سین فرمایا شومی یہ قسمت تم مردیں عورتوں میں آئی ہو گل کریں تم آنکھیاں تے میں اشارہ کرا تے قبر علی باہر لگی آوے دہین قبر علی باہر لگی آوے وڈی اماں جنگل چران دیو کھان دے کیا ہو پین دے کیا سین فرمایا جنہوں میں پکا کے دین دی رہی ہیں میرے واسطے گننا دے میں کوئی غریب ہاں میں بہت بڑی امین آدھا پک ہو گیا دودی سموسہ دی مائنہ گھوڑے بجائیں وطن تے آئیں آدھا دود مبارک ہوئی تیری ماں مل گئی آدھا نہیں میری ماں شام میں غریبہ مر گئی آدھا بھلے تیری ماں مر گئی مندہ سے سجاد کونے آدھا اللہم صلی اللہ محمد والے محمد میرے پیر شبیر دا بڑا پتر جدنا سجادے آدھا پھر جڑی جنگل چرون دی تیری ماں تینوں کی میں پتہ ہے آدھا مدینے دے پاس مو کر کے آدھے سجاد میں موک گئی جلدی میری مدد ہوا ماں تمہیں نہ گھوڑے بجائیں او دو سرکار سجاد نو زہر ملی ہوئی میرے بادشاہ دی آبادی باکر جا پہلے جا کے دادی نو دفنات ود میں ڈھواوے علم امامت نال باکر شام دے بروائن مات میں ڈٹھا کیا ہے آلیہ دی قبر تے فضا دا متھا ہے رو رو کیا دی پی زینب ویک لے جے تے کوئی نہیں آیا انہ دی اپنی ماں ویا عرش تے ٹر جاونا میں جو انہ دی نوکر آئے میں صدقے جاوا میں نہ دی نوکرہ میں نہ پڑھا تے کوئی نہیں بندے آکشن سیدہ دی نوکر آئی ہے سیدہ دی کنیز آئی تے رول کے مار گئی ہے کن پہ چھوڑا دادی وہ میرا سلام ہوئی بھلی نہیں ہے نسوا کے جو سجا دے ماں تمہیں رو کیا دیا آوے میرا باکر میری جھولی چاہ میں بیکھا داڑی کیڑی سونی لتھیا کیڑی عزت تنو دسا فضا سین دی کیڑا مقام تنو دسا وقت امام زمین تے پیر لمے کی تن سر فضا دی جھولی چ رکھی آئے ماں تمہیں یو میری سین دی آواز دی زینب خبر چھبارا تے ویکھ باکر دی داڑی وانگ خبر دے لے پئیے بی بی آدھی شالا بھیڑا نو نصیب ہوئے بابا کیوں نو آیا دادی میرے بابے دی مجبوری سین فرمائے میں تو زیادہ کیڑی مجبوری دادی میرے بابے نو زہر مل گئی ہاں میں صدقے جاواں زہر دا نام ہے سین فرمائے پھر زندگی بگا تیرے پیو دی میت وال کھول کے وین کرے سا چنگی لگ سا دے دادی جو آنکھیں ہوتے سکتا ہے پر حوضے کوثر تے دادی بطول تیرا انتظار بھی کر دی فضا سین دی آواز جی میں تو راضی تے تیری دادی راضی جتنا پڑھا ہے تو کچھ جتنا پڑھنا ہے 2-4 منٹ دی اور میلے سے رکھی نہ ہائے منگی ہے تے نہ گم منگنی ہاتھ بان کے تے ہائے منگن لگا اتنی ہائے کرے نال والا بندہ گواہ بن جائے دلیر پولا لیا موک گئی فضا زینب دی قبر تے آئیو میں تیری ہائے تو صدقے جاوا میں بسم اللہ کرام مات میں زدہ رہا ہوں غسل میں کدی کنیزیں دے نہیں پڑے
پتہ نہیں ذاکرین سیدادیاں دا کیویں پڑھ دیں چلو انہاں دا ایمان عقیدہ کدیں پڑھیا اسی تے پڑھ دیو سن ماں تمہیں میں تے اپنی عقیدہ دی بات کر لگا امام فرمایا ہورا لے آؤ کفن ہو گیا میری دادی دا جنازہ چاہو تے باغ دے باہر رکھو باغ دے باہر جنازہ رکھیا گیا غیرت عالم محمد باقر کدی سجے وے دین تے کدی کھبے وے دین کدی سجے وے دین تے کدی کھبے وے دین دور تو گھوڑے سوار لگ پائن موسیٰ لگے چپ کر کے عیسیٰ لگے چپ کر کے یا لگے چپ کر کے ماں تمہیں جڑے والے داؤد لگے وے کیا دا واگا ولایا او کلا جنازہ ہے ماں تمہیں قریبا کدن پردیسیاں مسافرہ کون مر گئی سیدہ دے میری دادی آدن سجے کھبیڑے نہ کھڑے کہندہ انتظاری امام فرمایا تیرا دنیا دار ہے تو نمی نہیں سمجھ سکیا دا یار نہ رو جنازہ بھی پڑھیں دیا قبر چلیں دیا ہے آدھن جلدی کرو سفرائی کرو اما تمہیں سفرائی ہو گئی ہے محمد باقر دیا کوکا نے عرش لایا ہے دودہ دا یار جلدی جنازہ پڑھا سندور بننے ہے محمد باقر کا نولا کدن دود پھر اجازت دے تیری ماں دا جنازہ پڑھاوا صدقے چھوڑا ہے میں بسم اللہ کرا تیری ماں ہمیں صدقے میری ماں سجدہ دے آوے تیری ماں مر گئی ہے ماں تمہیں جلدی دنال قریب ہے کفن دے بند کھولے سپیرا منوا دے باجاؤ سڑی ماں مر گئی ہے آدھا ماں وطن تے مریا تیرے مرند مول پوڑا تینو ملک رومنا تینو ریاست رومنا اتنا کو جنازہ پڑھاونا لائے تینا کوئی خبر چلا ہونا لائے میرے امام فرمائے داؤد کے لینا دے آسمان دے پاس ویک ماں تمہیں یہاں داؤد آسمان دے پاس لٹائی کہ نور دی ہماری لتھی جی دے چوازی ہٹ جو میں مدینے اللہ محمد ماں تمہیں یہاں واتوازی ہٹ جو میں علیہ توازی ہٹ جو میں حسنا ایک اور نور دی ہماری لتی جی دی آمنال فضا دے میت نو بھمبائے پچھ میرے کل محسن عباسی ہماری لگونے لاندہ بھی ہے رو رو کے دے ہاتھ ودا میں کربلا دا غریب مرحبا مرحبا میں کربلا دا غریبا میں تنو ملن آیا ماں تمہیں یاد مولا اجازت دے ساڑی ماں ساڑی نال بولے قریب جاؤ ضرور بول سی ماں تمہیں یاد قریب آئیں دے حق المار کے دن اما بی بی آدھی وے کونو ہم آسا تیرے پتر آئے تنو گنن آئے کفن چھ تڑپ گئی رو کدی ٹر جو میرے جائے تو سب پتر کربل وچ آ میرے جائے تو سب پتر ماسنتے ہاں کٹے پتر رسول دنو آکے دفنا کٹے پتر رسول دنو آکے مولا اجازت سیما آدم میت بطن دے لے سیدہ دے لے جاؤ شام دے برونی میری نکی پوپی دی قبرے اور لے جان دے لے جاوے نہ لے جان دے زور نہ کرے کیویں پتہ لگ سی امام فرمایا پوچھن دی لوڑ نہیں آپ پہ تلاش کر سی آدم میں ویدہ پی میری اکھا چو امام غائب ہو گیا دے میرے نوکرہ میری ماں دا جنازہ چاہ لے آئے میری ماں دا جنازہ چاہ کے ڈور پہن دو دادا میں نو سولے پتہ لگا غریبان دا قبرستان ہے جڑے ویلے میری ماں دا میت میرے غلامہ دے موڑیا تو پھرنا شروع ہویا ہے میں آکھا جی دے جان دیا جامر دو نکی جی قبر تے چھپ دایا ہے آدھا نکی جی قبر پھٹی ہے تو نکے نکے رسیاں لے ہاتھ باہر آئے رو رو کی آدھی پہیا ایک دادی سمجھ کرو کہ میرا زور تے کوئی نہیں کوئی نہیں بطن والے بطنی جانے دوست کوئی نہیں بطن والے ماشاءاللہ تشریف رکھیں صرف چند منٹ کے لیے صبح سے تشریف فرمائیں جناب سید ظہور الحسن شرازی صاحب ذکر مسائل